اگلے مان یوگ مہمان جنہاں نے وچار وی دینے نیں، وچار توں بعد اوہناں نے اک سنمان وی کرنا، ایوارڈ وی اوہ لے کے آئے نیں ایس سنگت دے، ایس کانفرنس دے آریاں واسطے۔ سو اوہناں دا وی پنجابی سیوا دا اک لما سلسلہ اے، لمی سٹرگل اے، ایجوکیشن توں لے کے ایجوکیشنسٹ وی نیں اور پنجابی سیوک وی نیں، وڈے مطلب لیکھک نیں اور پترکار نیں۔ تے ایس کانفرنس دے وچ اوہناں دا بہت وڈی سانجھ اور یوگدان اے۔ امریکہ توں تشریف لیائے نیں۔ تہاڈے ساریاں دیاں تاڑیاں چ ساڈے سواگتی وچاراں واسطے مان یوگ ڈاکٹر سریندر گل ہوراں نوں کہواں گا کہ اوہ آؤن اور اپنے وچار سانجھے کرن۔ بسم اللہ۔ پہلے گل کر لو، فیر بعد چ۔ حاضرین، میں اپنا ایڈریس شروع کرن توں پہلاں اک شعر عرض کراں گا، جیہڑا آؤندے آؤندے میرے بیٹر ہاف، میری وائف نے لکھیا اے۔ بول پنجابی سنگیں نہ توں، انکھ نوں چھکے ٹنگیں نہ توں، شبداں وچوں ممتا مل جو، کتوں ادھاری منگیں نہ توں۔ ستکاریوگ مہمان اتے پیارے سجنو، ایہہ دوسری انترراشٹری کانفرنس پنجابی دی تہاڈے سہیوگ نال، تہاڈے اپرالے نال دوسرے سال وچ اینٹر کیتی ہے اور پہلے سال جیہڑا متا پایا گیا سی کہ پنجابی نوں لازمی وشے وجوں پڑھایا جاوے، اوہ مانیوگ چیف منسٹر مریم نواز نے اپنی اسمبلی وچ ڈکلیئر کیتا ہے اور نویں سیشن توں شروع کرن دا اعلان کیتا ہے۔ پر اجے بہت کجھ کرنا باقی ہے۔ ایہدی نوٹیفکیشن ہونی ہے، ایہدی کمیٹی بننی ہے، سلیبس طے ہونا ہے۔ ساڈے درمیان پنجابی دے بادشاہ بیٹھے، میں اوہناں دا ناں نہیں لینا چاہواں گا، کیونکہ 16 سال توں اوہ ذکر کر رہے ہے پنجابی دا، اپنی زبان راہیں پورے ورلڈ نوں جیہڑا ہے اوہ مان بخش رہے ہے۔ پنجابی بھاشا جیہڑی ہے دنیا دی ستویں بھاشا ہے اور جیہنوں ایہہ مان پراپت ہویا ہے ماں بولی دا، اور ماں بولی دے وچ لاہور دے وچ نہیں، پورے پاکستان وچ 8 کروڑ پروار جیہڑے آ اوہ پنجابی بولدے آ، لیکن اوہناں نوں لکھنی تے پڑھنی نہیں آؤندی۔ میں تہانوں وعدہ کردا ہاں کہ میں جان توں پہلاں پنجابی سکول جیہڑا ہے اوہ دیال سنگھ لائبریری وچ کھول کے جاواں گا اور پنج سیٹ میں پنجابی دے پرائمری توں لے کے پنجویں تک جیہڑے ہے اوہ سیٹ میں جیہڑے اوتھوں دے ڈائریکٹر آ اوہناں نوں سویرے دے کے آیا ہاں، اوہناں نال میں ٹریٹی سائن کر کے آیا۔ اوہدے نال نال ہی بھائی مردانہ اکیڈمی جیہڑی ہے اوتھے کھلن جا رہی ہے، اوہدے انسٹرومنٹ دا سارا خرچہ اسیں دیواں گے۔ سو میں زیادہ سماں نہ لیندا ہویا نوجوان پیڑھی نوں ایہہ کہاں گا کہ پنجابی بولو، پنجابی سکھو، پنجابی پڑھو اور پنجابی نوں زندہ باد کرو۔ اخیر وچ فیر میں اپنے بیٹر ہاف the شعر نال اپنا ایڈریس جیہڑا اوہ اینڈ کراں گا۔ کہندا، لکھ بھشاواں سکھ لے بندیا، بھلیں نہ ماں بولی اپنی۔ کر بے قدری ماں بولی نوں، عزت پل نہ رولیں اپنی۔ واہگُرو جی کا خالصہ، واہگُرو جی کی فتح۔ میں امریکہ توں سنمان لے کے آیا، احمد رضا، جیہڑے کہ ایس پنجابی کانفرنس دے فاؤنڈر ہن۔ تو میں اشوک بھورا جی نوں کہاں گا کہ اوہ میرے نال آؤن، کیونکہ اوہ وی امریکہ توں آئے ہے۔ ایہناں دا بڑا یوگدان ہے اور پترکاری کھیتر وچ ایہناں دا بڑا مان ستکار ہے۔ اور احمد رضا جی نوں میں بینتی کراں گا کہ اوہ اپنا مان سنمان لین۔ اک منٹ، میں بلا۔ اچھا، ٹھیک ہے۔ ایہہ سٹیچو آف لبرٹی ہے، جیہڑا کہ رشین گورنمنٹ نے امریکہ نوں پریزنٹ کیتا ہے، اوہ اج وی نیو یارک دے وچ ستھت ہے۔ سو ایہہ مان ستکار اوس ویکتی نوں ہی دتا جاندا جیہڑا کچھ کردا ہے۔ سو احمد رضا مٹو۔ اچھی، میں، او یار، کی اے، میرے سر تے بھونڈ جیہا چھڈ دتا توں چودھری۔ بہت اچھے۔ او ذرا پرے لے جا، اودھر وی بندے ہیگے نیں۔ یا ایہہ لکھیا اج۔ اچھا، میں دس دیاں کہ جنہاں جیاں نے روحاں دی، دلاں دی، جذبیاں دی سیوا کیتی اس وطن چ، اس مٹی چ، پورے پنجاب، جتھے جتھے تک پنجابی جگت ہے، پنجابی لوک نیں، اوہناں دیاں روحاں نوں مہکایا، روشنایا، ہسایا۔ ایسا البیلا، ایسا عزیز جی، جنہاں نے فلم ہووے، ٹی وی ہووے، مطلب ریڈیو توں وی لے کے تے تھیٹر دے اک اوہ سرخیل کہہ لو، مہان لیجنڈری بادشاہ بندے، ساڈی اس کانفرنس دا مان ہے کہ اوہناں نے ویلا کڈھ کے ساڈی اس، مطلب کانفرنس نوں مان بخشیا اور ایہدے وچ حاضری بھری ہے اور اوہناں نے پہلے ہی ساڈے نال کمیٹڈ سن تے مینوں بڑی خوشی ہے کہ اوہ ساڈے نال، ایہناں دے خانوادے دی پنجابی واسطے وڈی سیوا ہے۔ ایہناں دے بزرگاں دا کم ہے، اوہ ساڈے وڈے نیں، اوہناں دیاں پائیاں لیہاں تے پیڑاں تے اسیں پیر رکھدے ٹرے ہاں۔ اوہناں نے پنجابی اس ویلے، جس ویلے پنجابی دا ناں لینا ایتھے، مطلب غداری ورگے تمغے ملدے سن، اس ویلے جتھے جیہڑے ہور طرح دے نیریٹو چھڈے گئے سن، اوتھے اک جی ڈاکٹر فقیر محمد فقیر صاحب اس طرح کھڑے ہو گئے۔ اوہناں نے رسالے کڈھے، کتاباں چھاپیاں، کلاسک نوں سودھیا۔ سو اک وڈی خدمت اوہناں نے کیتی اور بہت سارے لکھن والیاں نوں پنجابی ول لے کے آئے۔ سو اسیں اوہناں نوں پورے مان دے نال پنجابی لیکھکاں نے بابائے پنجابی دا ناں دتا۔ سو بابا پنجابی دے دوہترے نیں اور ایہہ اوہناں دے نانا جی نیں، ڈاکٹر فقیر محمد فقیر، اوہناں دی بولی نوں، اوہناں دے مشن نوں وی ایہناں لے کے ٹرے نیں تے پنجابی کاز نوں وی، پنجابی کلا نوں وی، آرٹ نوں وی لے کے ٹرے اور پوری دنیا دے وچ پنجابی دا ناں اچا کیتا، پنجابی بولی نوں منوایا اور پنجابی کلا نوں منوایا۔ ساڈے ملک دے مہان کلاکار، ہاس رسی کلاکار، سوجھوان، پارکھ، محبتی جی، جناب مان یوگ سہیل احمد جی ہوراں نوں میں سٹیج تے بلاواں گا۔ میرے کول لفظ گھٹ نیں، میں ودھا کے ہور وی جنیاں مرضی گلاں کرو، بھاویں اوہ لڑ پین میرے نال، لیکن اوہناں دے ہتھوں ایوارڈ جیہڑا نا اوہ پہلے اسیں، ہاں بالکل۔ اودھرلے پاسے چلے ڈاکٹر صاحب۔